اغفر ذنبی كلها بحرمت محمد وآل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین اللهم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته يوم القيامة اللهم عجل لوليك الفرج والعافية والنصر ومد في عمره ربنا تقبل منا إنك أنت السميع العليم بجاه محمد وآله الطاهرين ان دعا دی قبولیت واسطے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الأمی قرشی الابتہی المکی المدنی العربی السراج المضی والکوكب الدری صاحب المقدار والسکینہ المدفون بأرض المدینہ الرسول المصدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال حسين بن علي أني لم أخرج عاشرا ولا قاتلا ولا ظالما ولا مفسدا إنما خرجت لطلب الإصلاح في أمة جدي رسول الله صلوات مومنین کرام توجہ ہے گفتگو کا آغاز کی طرف آج 28 رجب کا دن ہے اور مظلوم کربلا نے نانے دا مدینہ چھوڑا میں مناسب سمجھدا آج دے دن دے حوالے دے نال نوجوانوں دے ذہن دے اندر تھوڑا جہاں سوال پیدا کیتا ونجے جو اکبر دے بابے نے مدینہ چھوڑا کیوں ہے کہ کربلا کی ہے اگر اس دن بھی انسان داغ دے لالچ اور مجلس بناون دے چکر بھی
مظلوم کربلا دا مدینے چٹرن دا مقصد بیان نہ کرے تو وہ حق ہی نہیں رکھدا مظلوم دے منبر تے آن۔ اور اگر اس دن بھی یعنی 28 رجب دے دن سنن والا دی بھی یہ توقع ہوئے کہ اساں وہ شے سننی ہے جو ساڈا دل لہدا ہے اور ذمہ داری نہیں سننی۔ تساں جان دیو جڑا گل ذمہ داری نہیں آندی ہے تو انسان دے حوصلے تھوڑے جہے مقدر پست ہوندے۔ اگر جڑا بندہ 28 رجب کو بھی اپنی ذمہ داری سنن واسطے تیار نہیں وہ حسین دا نوکر سلمانا چھوڑ دے، بلکہ میں کہیں جاکساں کہ وہ علی دا شیعہ سلمانا چھوڑ دے جڑا 28 رجب کو نہیں سوچیں دا جو حسین نے مدینہ چھوڑا کیوں ہے اور کربلا دے لکو دم صحرا دے وچ کلا نہیں کیا۔ اگر کلا ونیا تو وقت بھی شاید اتنی سوچن دی ضرورت نہیں کہ مرد ویدے راندن میدان ہے، مرد جنگل رہن واسطے قافلے نیندے راندن۔ سمجھ نہیں آتی کہ حسین مدینہ چھڑیندہ پہ تے کلا نہیں، چٹے دی کو بھیڑی نال پہ آمین جیڑی رات کو نانے دی قبر دے رہی۔ حسین دے اس چلن دے انداز تو پتہ لگ جائے کوئی اکبر دے بابے دی مجبوری ڈاڈی ہے۔ یہ رنگ نال مدینہ چھوڑنا میرا محترم اگر 10 رجب نو علی اصغر دنیا پہ آئے اور 28 رجب کو حسین نے مدینہ چھوڑے، 28 رجب نو مدینہ پہ چھوڑ دے اور 10 رجب کو رباب دا بچڑا دنیا تے پیان دے 18 دن عمر رہی یہ 6 مہینہ دے صغیر دی۔ تو جانتے ہو جائے ماں دی جھولی چ بچہ آوے وہ سفر کرنے دے قابل نہیں ہوگی، آخر کوئی تو مجبوری ہے جو علی اصغر دی ماں نے فرمایا نے کہ 18 دیا دا پتر جھولی چ پا کے میرے نال جل جو میں من کے اللہ دا دین بچا۔ اب آگو شاہدر تھوڑی یا توجہ دی میں نے ضرورت ہوں دی جڑی تسا مبذول کر چھوڑیے۔ میرا محترم اگر اس قوم دا جوان نہ سوچے سی کہ حسین کیوں مدینہ چھوڑے وقت انہاں نہیں سوچنا جڑے تینوں کافر سمجھ دیں، انہاں نہیں سوچنا جو حسین مدینہ کیوں چھوڑے جڑے تیرے ماتم دے خلاف ہیں، انہاں نہیں سوچنا جو حسین مدینہ کیوں چھوڑے جڑے تیرے ماتمی جلوسہ تے راکٹ مرے دیں۔ سوچنا تو دوسرا تے ایسا ہیں جو اللہ نے حسینیت علی نعمت سانو عطا فرمائی ہے، جنہوں نے اللہ نے حسین اور کربلا عطا فرمایا۔ یہ سوچنا ہی ایسا ہے، سوچنے کے بعد نتیجے تے پہنچنا ہی ایسا ہے، نتیجے تے پہنچنے کے بعد انہیں عمل کرنا بھی ایسا ہے، لیکن ایسا تو فقط غافل تھی گئے ہیں اور ان کی گلی پوری کربلا کو بند کر کے رکھ دیتا نے کہ تسا سوچنا نہیں۔ میرا محترم کربلا تا ہے ہی سوچن دا درس، کربلا کو نہ سوچے سی کہ حسینیت اور یزیدیت دے فرق دا کیویں پتہ لگ سی۔ اور بڑا مشہور جملہ جڑا برادران اکثر ممبر تے پڑھ دیں کہ اگر سوچن تے پابندی ہوندی تا کداں ہور جیاں گناہگار جنتی نہ بنے ہاں۔ اگر ہور سوچے تو جہنم دے کنارے تو ہٹ کے جوانان جنت دے دروازے تے آئے، فقط فکر ہی سوچے لحظہ سوچے بلا اپنے آپ کو آدھے کو جنت اور جہنم دے درمیان کھڑے ایک قدم دا فاصلہ ہے،
ایک قدم انتے چوئی تا جہنم جے انتے چوئی تا شہدائے کربلا دا سردار. میرا محترم یہ سوچن کی طاقت کھس کی دی گئی ہے، سلب کر دیتی گئی ہے، اور سوچن کے پابندی لئی گئی ہے کہ تسا سوچنا نہیں، تاکہ نہ کوئی گناہگار سوچے نہ بلا کوئی ہور بڑھے. میرا محترم حسین فقط کربلا تک حسین نہیں، قیامت تک حسینیت کا چراغ جلتا رہا. قیامت تک حسین نے گناہگاروں کو ہور بنا دیا. یہ مجلس حسین نہیں، ان الحسین مصباح الہدا والسفینہ النجات. حسین ہدایت کا چراغ کشتی نجات. اگر کوئی پوچھے میرے کلو جو حسین دی کشتی کیڑے دریا دے کنارے کھڑی ہے، میں سوار ہونا چاہتا ہوں. میں وہ کشتی حسین دا دوسرا نام مجلس حسین رسیدہ رہتا ہوں. ابھی تک گھبران دیا تو نہیں ہوئی ہیں. تو مجلس حسین جو نہیں آیا تو سفینہ حسین دا سواری بن گئے راہ نجات والے پاسے. اور میرا محترم کہ حسین فقط کربلا والے گناہگار کو ہور نہیں کیتا، قیامت تک ہر گناہگار کو جیڑی ذات ہور بنا سکتی ہے حسین ہے. یا خود نبی سلطان نے فرمایا جب ابو سوال کیتا گیا یا رسول اللہ علیہ کلکم سفن النجات، کیا تمہارا پورا گھرانہ کشتی نجات نہیں؟ فرمایا کیوں نہیں؟ سارا پورا گھرانہ ہدایت دا چراغ کشتی نجات. یا رسول اللہ وقت فقط حسین کا نہ چاہ کے کیوں وقت کرے کہ حسین ہدایت دا چراغ کشتی نجات ہے. فرمایا یاد رکھ وَلَقِنَّ سَفِینَةَ الْحُسَيْنِ مُحْمَةٌ وَأَسْرَةٌ. اسا سارے ہدایت دا سفینہ ہیں، لیکن یاد رکھ جیڑی حسین دی کشتی ہے نا، یہ سارا تو پہلے گناہگاراں کو جنت دے دروازے پہنچنے دی. میں ہی جاتا جی میں پرانے دور جو بیڑیاں تے لوگ چڑھتے ہیں، کہیں میں نے وقت ہونا بھئی پتن تے بیڑی کھڑی ہے، چھوٹ گئی ہے، وقت انتظار کرنی پوسی، وقت چند گھنٹہ بعد وقت آسی، وقت سواریاں سوار ہو سے، وقت بھائی کنارے ویسے. لیکن جیڑی حسین دی کشتی ہے نا نجات آلی، ادھر کوئی وقت مقرر کوئی نہیں، 24 گھنٹہ جو ہر منٹ کشتی نجات تیار ہے. حسین سوار تھی مردی دعوت کھڑا ہے. میرا محترم اس سفینہ نجات کو ایسا اتنا پتہ جو پا چھوڑے. مظلوم کربلا دا مشن، مظلوم کربلا دا مقصد 18 رجب. میں تھوڑے تو سوال کرنا چاہتا بابصیرت لوگ سلجھو چہرے سامنے ہم انصاف نہ دسو. مظلوم کربلا دا مدینہ چھوڑ کے کربلا تک ونجنا اور جناب عالیہ دا سالار قافلہ بن کے کربلا کر گھر کے شام تک ونجنا، اور پھر شام جو مدینہ تک علی دیاں دھیاں دا آمنا. یہ سفر دا مقصد صرف ایو کچھ ہے کہ ایک گروہ پیدا کیوے. گروہ انہاں دے وچوں ادھے بانی ہوئے، ادھے پڑھن والے ہوئے، کچھ رومن والے ہوئے، کچھ پیٹن والے ہوئے، کچھ مقامن والے ہوئے، کچھ جیب بھرن والے ہوئے. میں کہتا نہ نہیں چاہتا بیٹا. اور کوئی بندہ اپنے آپ کو مناپلسٹ نہ سمجھے، اجازت دار کہ فقط میں دا تعلق ہے تو میں کہیں دی توہین نہیں سہنا، میں کہیں دی توہین نہیں کرنا چاہتا، میں حسینیت دی وکالت کرنا چاہتا. اگر کربلا دی وکالت کسی نے توہین لگے تو 1000 بار لگے، اگر حسین دی وکالت نہ کرے تو بندہ یزیدیت دی وکالت کرے.
بھائی حسین کو کٹ کے نہ پچھو بچ دے یزید اگر حسینیت دی صف وچ نہیں کھڑا پچھو یزیدیت بھائی تیسری صف ہے ہی کوئی نہیں یا رحمان دیے یا شیطان دیے یا حسینیت دیے یا یزیدیت دیے تیسرا رستہ تو اللہ نے بڑھایا ہی کوئی ہر بندہ آپ نے کلام پوچھے میں حسینیت دی صف وچ کھڑا اگر جواب نفی چ ملے بات سمجھ ونجے کہ میں حسینیت دی صف وچ نہیں کھڑا اگلا جواب خود بخود مل گئے بلند آواز نال صلوات پڑھو قتیل جسارت نہ ہو کہیں میرا محترم عرض کرنا چاہتا اگر حسینیت کی وکالت کوئی بندہ اپنی توہین سمجھ دے ہی تواری نہیں ہزار باری سمجھے سادہ کہنا تعلق تا حسین دی وجہ ہوئے اور اگر کہیں کل بندہ نفرت کریں دے تا وجہ حسین ہے اتنا سفر بندہ کر کے آن دے فقط حسینیت اللہ رشتہ اگر اسی ممبر پہ اگر بندہ حسین کا وقیل نہ بنے پچھو وقالت بجدی ہی یزیدیت دی میں آپ سے پیا کریں دا ہم 28 رجب کو مظلوم کربلا دے لشکر دا نکلنا یہ ساری قید و بند یا سہولتاں دے بعد اور بڑا سونا برادران جنگ بندی کریں دے انہاں لفظ دی کہ جڑا ایک قافلہ کربلا تک گئے کربلا تک یہ دو قسم دیا فوجاں ہیں مرداں دا سالار ہے حسین مزدوراں دی سالار ہے حسین دی بھیڑ حسین دے ہر دکھ کی زینب شریک رہی ہے یہ دا حوصلہ ہے علی دی دیدہ کہ حسین دے بعد دکھ ودھن سنگت مکیے ہائی کل ہی مگر شام تک کتھیں محسوس نستھی ماں دیتا جتا ضرورت پئیے نانے دے کردار دیو تا محمد بن کے لکھے اس کتھیں علی بن کے لکھے اس کتھیں حسن بن کے لکھے اس کتھیں حسین کتھیں ماں زہرا موقع پہ فیصلہ اس کا تو عقیلہ تو بنی ہاشم کھا گئے موقع دی نظامت دے مطابق یہ نظام فیصلہ کرے اور فیصلہ کرانے کوئی غلطی نہ تھی جہاں جتا کردار دکھاونا ہا اور شام دے وچ ماحول اتنا سخت تھا جو ہک کے لحظے دے وچ علی دی دی نے ترے کردار دکھائے ہک کے لحظے دے وچ زبان زینب دی ہے لہجہ علی دا مقصد حسین دا عقیلہ تو بنی ہاشم جڑے نا مسائل حالات دے وچ فیصلہ کرے تے غلطی نہ تھی سوال یہ ہوئی کہ پوری تحریک کربلا دا سید زادیاں دے سارے سفر دا ساری علی دیاں دیاں دے قید و بند میں مصیبتاں ایک کرامیں شروع کی تھی یقیناً مسائل مجلس بدل ویسے میں کہنا نہیں چاہتا جتنے دکھ آئیں چاہے علی دے پترہ تے ہیں یا علی دیاں دیاں تے ہیں میں تو سر نوجوانہ کو سوال بیٹھا کریں نا یہ سارے دکھاں دے پہاڑ دا مقصد صرف یہ ہوئی جو ایک رومان اللہ ٹولا پیدا کی ایک انڈسٹری مارا سے وجود دی چاہے کمامان آلی کچھ حسین دے نام تے کماسن کچھ حسین دے نام تے کھویسن کچھ حسین دے نام تے کھاسن کچھ حسین دے نام تے سیاست چمکے سن کچھ حسین دے نام تے وڈے بانی بن کے تے ترے لا کر سن کچھ حسین دے نام تے ہوتے لوگوں کو گمراہ کرے سن کیا آل محمد دے دکھاں دا آج یہ ہے جرا آج یہ شیعہ پہنے دن کیا غریب کربلا دی قربانی دی او بھائی احسان کا بدلہ احسان ہو گئے ہر جزاء الاحسان ہے الا الاحسان جیڑا احسان تو آنے سارے تے اکبر دے باپے کیتا ہے احسان کا بدلہ ہی میں ہو گئے
کہ جن مجلس دے وچ بھی اگر کوئی آکے چا آزان لے اچھا تبانی دی آنکھاں سرخ ہو میں دی چہرے دا رنگ لال ہو میں دے آدھے میرے مجلس دی رونق خراب پئی تھی دیئے حسین دا نماز دا جہاد پہ رونق نہیں تھی تیری نماز بھی ہے تیری مجلس پہ رونق خدا نے تو آپ کو شعور دیتا ہے نوجوانوں شعور عقل دا طلبہ درجے بھائی عقل تو اتنا بلند منزل کا نام ہے شعور اللہ نے حیوانات ہی رکھا ہے اور بھائی حیوانات عقل نہیں ہوتا شعور ہوتے شعور عقل دی تعریف ہی ہو پوچھے ما عبد به الرحمن عقل آتے بھی ان کو ہند جن ذریعے بندہ اللہ دی اطاعت کرے نافرمانی نہ کرے عقل اطاعت خدا کرنے شعور حیوانات ہے رونا بھوکا ہونا بھئی پیاسا ہونا درد ہونا مصیبت ہونا حیوان کو محسوس تھی یا نہیں بھئی اگر انہا بچہ چھوٹا جدا کر کے تو پٹن پہ ہے یہ عقل نہیں یہ شعور علی طاقت جدہ سب لڑنا نہ آتا ہے عقل دے ذریعے نہیں آتا شعوری طاقت نہ بڑا آرام نہ لاندہ ہے وچو رستے کو لیندہ جیلے ڈاند مار گندہ فوراں والا دور میں دے اپنی بل والے پاسے غال والے پاسے کیوں یہ عقل نہیں ہے کہ شعوری طاقت ہے کم از کم اللہ تک کوئی انسان بنائے عقل استعمال نہیں کریں تا شعور کا کرنا جنہاں عقل استعمال کیتا کوئی ابو ذر بنے کوئی کمبر بنے کوئی حبیب ابن مظاہر بنے جنہیں عقل استعمال کیتا ہے وہ ہور بنے ہور ایسا سب تو پہلا کام یہ کیتے ہیں کہ کربلا کو سوچنا نہیں تھوڑے دماغ کو تالے لا کے چابیاں دریاج مگئیں ایڈی بڑی قربانی نتیجہ یہ مجھے آمنے باؤنے کھامنے کھوامنے اپنا نام پیدا کرنے جنہ مجلس رک گئی پورا ہفتہ چاپلو سنجو کھمو بانی دے بیٹھے تیرے جلسے جی ابھی اکائیں دا جلسہ نہیں ہوئے تیرے مجمع جی ابھی اکائیں دا مجمع ہوئے نے اتنا رش کوئی بھی برادری اللہ گھنسی تا پتہ لگ سی اتنے خطیب کوئی بھی ساری گھنسی تا سمدہ منہ دیکھ سو میرا مد محترم کیا حسین تے کسر دا مقصد تیری چودراہٹ ہے کیا 18 رجب دی رات آلیہ دا گھر جو ہے نکلنا تیری خانگی دا سبب ہے مالکم کئی فتح بمون کس واسطے گئے کلام دا اپنے زمین کل جب کچھ نہ کچھ علماء بنی کوئی حاجر نہیں اللہ نے تو زندہ ضمیر بنا جرہ حسین کو منے دے وہ با ضمیر ہو گئے اپنے ضمیر کل پوچھ حسین جو بھی ہے کربلا کیوں گئے حسین کی پوری قربانی اصل کیا قیمت ادا کی تھی اصل کیا قدر پہ کرنے قیمت نہ دے کوئی نہیں سکتا اصل کتنی قدر پہ کرنے اپنے کل پوچھ حسین کیوں گئے مدینہ چھوڑ کے دو جواب ہی نے تھوڑی مرضی نہ دو جیڑا تسا چونو جے کو تھوڑا دل من لے یا دین بچا مر گئے یا حسین کو حکومت لالا چاہیے تھوڑا ضمیر کیا ہے یہ ہے دنیا دے جس کونے دے ہوتے محبان اہل بیت وسطن ہر شیعہ کل سوال کر حسین کربلا کیوں گئے جڑا زندہ ضمیر ہے ہمیں اہل سنت کیوں نہ ہوئے مردہ ضمیر دی گل نہیں کیا کرے گا وہ جو جب مردہ ضمیر ملسن جنہ دے دل وچ بغض حسین ہے اور انہاں دی بے حیائی یعنی رد پھٹ دی رہ دی ہے وکالت یزیدیت واسطے کہ منہ نال حسین دے نام دا کلمہ ودے پڑھ دین جڑے وکالت یزیدیت دی ودے کرے کچھ ایسے لوگ ملسن جڑے تو اصل میں حسین کو تخت دی ضرورت ہے بھائی تخت کرسی اے ہوتے ایک عارضی مقام بلند
नबूवत का सवाल है, वो लकड़ी दे फट्टा नहीं क्या सकता। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, मशहूदिया इमाम ज़माना बुलंद तर सलावत। यकीनन भामिल एक कारबला तो गिन के नजफ तक ये जड़ा सफर थी मशी वाला पूरी दुनिया की तशय्यो मौजूद होती है, हर मुल्क दा शिया तो उतना ही मिलसी उतना मान के कदा किस्मत घिन वनी ना हर शिया कनो इंटरव्यू घिने यो कुछ पूछे कि तुहाडे मुल्क विच हुसैन दे करबला आवन दा मकसद के दसा वेंदे तो बांग्लादेश ने कल पूछ अक्सर हुसैन दीन बचावन गए, ईरान ने कल पूछ अक्सर हुसैन दीन बचावन गए, पाकिस्तानी कल पूछ इराकी कल पूछ दुनिया दे जिस मगरब यूरोप वस्ती एशिया मिडल ईस्ट जिथा मन जेड़े हुसैनी होसी ना ते ओदे कल तो कोई से हुसैन करबला क्यों गए इको जवाब दे सी हुसैन दीन बचावन। अगला सवाल करें क्या दीन बच गया या ना, जेने शिया के सवाल करे से वो जवाब दे सी दीन बच गए, हुसैन घुस गए ते दीन नहीं बचा जल चुटकी दी बैठो तुम्हारा नजरिया के खिलाफ है, हुसैन उठे ते दीन बच गए ना, जेडी शे बच वेंदी और नजर आंदी है नौजवान जे दीन बच गए वो है किथा वो आश ते नजर आसी वो फर्श ते नजर आसी वो कोई मस्जिद दी कहे संदूकड़ी ते मेज विच नजर आसी अलमारी च नजर आसी वो कहे दे घर पिए ते उता दीन बच गए ते नजर आसी वो जेड़ा दीन बचे नजर किथा आसी ना आश ते आमने ना फर्श ते आमने वो दीन ई 6 फुट इंसान दे अंदर नजर आ जे आपने आपके दीन लई वदे ता आपके भी हुसैन मेरा मोहसिन है तो जेड़ा दीन का मजाक बता उड़े दे उनका तो हुसैन मोहसिन ने हैरान है पता हैरान जे को आखा में के नमाज दा वक्फा होसी हुआ दे मजलिस दा मोशन टूट दे कि हुसैनियत दी है नहीं पता कोई नहीं शिया होना तो बड़ी दूर दी गल करबला दा मकसद ये नहीं एक माफिया पैदा की वजे जन एक ग्रुप होवे एक बानिया ना होवे एक पिटाना ना होवे एक पढ़ाना ना होवे एक दलाला ना होवे एक मुकामना ना होवे लंगरा दे विच कीमे चलते पे होवे छोटे मोटे बट्टन अलैदा कुर्सियां लगियां पईयां ये के तमाशा लगा पे कि हुसैन दे मनण वाले त कई भूख बर्दाश्त कर दीन दी हिफाजत कर जलसे दे विच कैटेगरियां अगर 28 रजब भी आइए तो इन्हें को होश नहीं आया, इन्हें को होश नहीं आया जो अली दी थी जरा बुरका पा के निकलती पई है उन्हें फिरामा दी हालत के इन्हें लोगों को अपनी सियासत याद न रहा इन्हें मजलूम दे जिक्र न सीधा मजाक बदे करे अपनी चुदराहट बदे पले दे इलेक्शन लड़े तो 2-4 करोड़ रुपया लाना पोजीता मशहूरी थी लिहाजा 50-60 लाख एक वजह जलसा च कराया सारे लोगों ने विच अपनी बल्ले बल्ले करा दी थी क्या तेरी नाम वर्री वास्ते अली दी धियां बाजार गई हैं जदा फुर्सत मिली सुजेदा नाम है अपने आप से सवाल करें अपने आप तक पूछे क्या मैं वो हक अदा करे ना पिया तो जान दे ईद वो मौका होंदे जदा हर मुसाफिर की कोशिश होती है मैं घर वाला हूं इमें हर मुसाफिर की कोशिश होती है जो मैं वतन पे वाला हूं इमें कितनी ईद अली दी धियां को रस्ते चाहिए मेरा दिल नहीं आता मोमिनीन कराम बंदा गाली इस गल थोड़े नाल करेंदा है जो बर्दाश्त को जिगर फट दे जो तू सब कदर न करे सो अब्बास दी भेड़ दी भी कौन करे यो मकसद है अली जनुआ ते धियां दा जो एक गिरोह पैदा थी वे बस खामण वाले खमामण वाले भिन्नण वाले लेवण वाले अपने मसाजिद की हालत देखो अपने जुम्मे की हालत देखो अपने नस्ला की हालत देखो अपने मिंबर पे आमण वाला की हालत देखो हुसैन दे मिंबर को इंतहाई माजरत देना थोड़ा दिल दुखे तो इंतहाई माजरत देना
اگر تھوڑے دل وچ رغبت بھی ہے نا حسین دی محبت دی تو آپ محسوس نتی سی تھوڑی بھی ہے نکل سی آج کل دا یہ جو ماحول بنا دیتا گئے جو منبر حسین سٹیج شو بھی لگتا ہے کوئی زندہ ضمیر نہیں رہ گیا بولنے والا سارا نے ضمیر ہی میں مر گیا جی میدان میں ڈھلتی دیگر حسین کو کوئی جواب نہیں رہنا فرق ہے جو ڈامی نے ڈھلتی دیگر حسین حل میں ناصر آتا اور حسین دا منبر حل میں ناصر کائے مومن دا کائے بنے بانی دا کوئی ویڈیو کلپ ہے 5 منٹا دا کہ منبر حسین دا تقدس امام بارگاہ دے وچ ڈھولا دے نام منبر تے بندہ نجدہ کھڑے ہتے میں ایک بادی کھڑے کہیں دی غیرت علی رات پھڑکی ہے یکے کوفے دے گندے نن کچھ اپنے سینے دی چھاتی پھامنی چاہیے بس فرق ہے کوفے نہ حسین کو روایا اسا پردہ غیبت علی حسین کو روئے دی منبر حسین دے آداب ہیں منبر حسین کے آمن واسطے انسانہ دی شکل ہوئے مومنہ دا کردار ہوئے شریفہ دا لباس ہوئے ایک طریقہ کار ہے جشن پہ منید ہے تے نال کنوں طبلے آلے کنوں باجی آلے کنوں ڈھول آلے اتنا تاثر پہ آلے کتنا زخمی ہے امام نے زمانہ دا دل کتنا روندہ ہو سے نرجس دلال پہلے نہیں کہ صلی موقف ہی جو ہے کہ ممبر تے اگو آوے جرا ممبر تے عمل دے قابل اس تو ہٹ کے تو بیا رولا ہے او بھائی اسلام دے اندر مذہب اہل بیت دا سب تو زیادہ پہلا موقف ہی جو ہے کہ بعد از پیغمبر ممبر تے اگو آوے یا ممبر تے لہمن دا حق ابو طالب دا پتر علی رکھ دے اور پہلے نہیں کہ ساری پولیٹیشن اور تقسیم ہی ممبر کی وجہ تو تھی آج اوپر ممبر تے انہاں دے حوالے نہیں تے کہ جڑے زمانے دے امام کو رد ہوا میں کون کرے سی اس ممبر دی حفاظت میں نے محترم آپ نے آپ سے سوال کر ممکن ہے جو کوئی بندہ سوچ کے تے یہ چیز دے بارے کنا ہوتا ضمیر جاگدا ہوئے آخری گزارش ہے کہ بلاؤں نے تشریف فرمائے زیادہ دیر انتظار نہ کراما مومنی نے کہا تو سا جانتے ہو جنہا دیہاتاں لے اصلا دیہاتاں جنہا ہمارے لوگ ملے جائے جنہا شہرہ دے بھی لوگ ویندے نے نمہ گھر بنے دیں بچہ دی تعلیم دی خاطر سہولیات دی خاطر ٹائم پلاؤٹ جنہا گھر بنایا جدر نمے گھر شفٹ تھی دن خوبصورت ماربل ٹائلاں لگیاں ہوئیاں فانوس لگے ہوئے کارپیٹ پاتے ہوئے جتنے خوبصورت گھر ہوتے ہیں نا لیکن جنہا پرددار مانیبا دے لوگ گھر ہی کئی دیا تک انہاں دا دل نہیں لگتا وہ بلا وارث کو آدھی ہیں حکمانی وہ حویلی جبال جنو آنا جنہا پیو مادنی نال کٹھے نہیں گزرے ہیں حکمانی وہ نگری جبال جنو آنا جنہا بھیڑی بھیڑا مل کے کھیت دے حاصل تری کر پوچھتا جنہا کربلا دے جنگل جنو محرم کو خیمے لگیں علی دیا دھیاں کو وطن یاد نہ سمجھنا دے سکتے بڑے معرفت علی آزادہ مومنی نے کرام روایت لفظ ہے میرا مطلب کہ کربلا دی سواری کربلا دی نگری پہنچی ہے نا سواریاں زندگیاں دراز ہو مطلب کہ کربلا دے سواری دے قدم رک گئے کئی باری حسین کوشش کی تھی گھوڑا ٹورے نہیں ٹورے پر میں نے عباس مٹھ مٹی دی چاہ دے میں نگری دا معائنہ کرنا چاہتا جنہا عمر بنین دے بچڑے نے خاک کے کربلا چاہ کے حسین دے حتاں پہ رکھی ہے کہ حسین کے دیئے خوشبو تے اوہ خوشبو ہی جنہی خاک جبریل نامے کو دیتی ہے جنہا ملی ہے نا خوشبو تے بعد حسین پڑھے پہلا جملہ حسین کا گھوڑا کھڑے انہوں معاملہ دے علی یا نومت دھیاں سوارے حالے اٹھ بیٹھے نہیں گھوڑا رک گئے حسین مٹی چاہیے عمر بنین دے بچڑے نے مٹی دیتی ہے اور سارے پردہ توجہ چاہیے جو حسین کے آکھنا چاہتے بس سارے پردہ داران دی توجہ ہی دے حسین ہی میں خوشبو گن کے پڑھائیں اِنَّا لِلَّهِ آپ سوچ ہائی کربلا دا جنگل امن کے پلیاں ہویاں رسول کے دھیاں بھرا دے موج میں پہلا جملہ سنا دے کہ غربت دی پہلی مجلس سے جری گھوڑے تے کہے کہ حسین پڑھیے تے معاملہ تے کہے کہ علی دی دھیاں سنیے اگلا
ہاں ہونا واللہ لتو سپا حریمو نا ای جاتے میری بھینا دے ہتھ وچ رسیاں اللہ تیری پردہ دار دی حفاظت فرما ای جاتے میرے پردہ دار دی چادر لٹ جن سے رسیاں آوے سے میری نے کلام حکم دیتا ہے اکبر دے بابے نے کناتا لاؤ خیمے لاؤ میری منزل آ گئی میرا محترم جڑا لگ گیا کناتا لگ گیا خیمے بڑی عزت نال لتھیاں علی دی نوحت تھیاں اکبر دی آواز نے عواماں دا پردہ پڑا ہے جو محمد کو لگدا علی دی دھی کو کوئی نہ لے حالت لامنا سوکھا ہوتا ہے او حسین دے بچڑے لامنا سوکھا ہوتا ہے چڑھنا آؤ پتہ نہیں میں کتنے بندہ کو سمجھا سنگا گر لامنا تا سوکھا ہی کوئی زانو ٹکے نہا کوئی عبابہ حسین دے شریف سجن کانڈ کر گئے عزت نال معاملہ کو لتھین علی دیا نوحت دھیاں خیمہ چاہے پہلا قدم اج لتھین عزت نال اکبر عباس بڑھائے پردہ تے شریفن نہ کانڈ کر گئے 9 ڈیاں دے بعد بدماشاں دی بھیڑ رہی ہر پاس دیکھنا لے سوار تھیون علی کلی رہ گئی نظرت جمینا نوا شمالا حسرت یا نگاہاں نال کہیں میرے سجے دے دی آئی کہیں میرے کبے کین گئے ہو میں نے چلاون والے چلا اپنے امت کا جانا روے دو محرم کو آئین کربلا سب دی نانے دی امت دیا مہمان نہیں ہیں بھائی اسلام کا آد ہے جو مہمان کافری ہوئے نہ ان دی عزت کرو دین ودھتے آئیں دکھ ودھتے آئیں 7 محرم کو اعلان تھا جنگلہ دے حیوان پانی پی سکتے ہیں رسول کے دھیاں آگے تیرے کل کچھ دن جو تو سروں دے کیوں ہی بھی آگے تیرے رومر میں اعتراض کریں دے جنگلہ دے حیوان پی دے رہے تصیر رہی آواز دیاں بھیڑا وہ میری قوم دا غیرت ماندہ چڑھ پیا ڈہمی دنی لوٹ پہ گئی حسین دے بات کے یہ آتا نا ایڈی تیز طوفان آندھی چلی جو شاخاں ٹوٹ دیاں رہیاں کوئی شاخ 18 سالہ دی کوئی 32 سالہ دی کوئی 13 سالہ دی کوئی تغذی شاخ آبی چھیہاں مہینہ اپنے ہمج کا جنگل ہوئے جدہ ساری شاخاں ٹوٹ گئی ہیں باغ اجڑ گئے اللہ رہ گئے اکبر نبابا حسرت دیاں نگاہاں ناری میں دیتا جیوے مانی اجڑی باغ وات سر تے باہر رکھ کے ایمیں بیان کریں دا جیوے ضعیفہ ما جمال مرحبا مرحبا ایک کامڑے محمد کا جہاں رامائن میں تا دعائی دے سکتا ایڈے دکھے مائن کیتے جیسے جو کربلا دی زمین ہلن بے گئی ہے اور نوجوانہ انصاف نال لسا جنے بینا نال زمین ہلی ہے بھینی دے دل اس کے لئے علی دیاں دھیاں دی کیڑی حالت ہو سی جنہ نگری پائی ہلدی ہے کربلا دی مرحبا شلہ دنیا دے غم بچ کٹا رہا میں غیرت علی قوم بس میں کی میں پڑھا شمیر خنجر کھمید آئے گھنائنا بج دے گھوڑے تو اکبر دا بابا یہ شمیر خنجر گھمیدہ ہے بڑے ناز تے نفرے نال اکبر دے بابے پہ ضربان ماری نے اللہ دی کائنات دی جیدی غریب بہن ہوئے دو کم نہیں کریں دی نہ پھرا بے قاتل نہ علیہ دیئے نہ مستہ پھرا لے دیئے کوئی ایڈی مجبور ابھی عباس دی بہن ہکے لازج پھرا بے قاتل نہ نہیں بولیے نال گستا بھرائی لٹھے سے حقت مار گیا دیئے چھڑا چاہ زہرہ دا بدرے زینب دی اے حقل سنی قاتلی ہے سنی ہوں بھی ہے جرہ خنجر دے تلے گستا پیا نوجوانہ پوچھ میں نے کلو جرہ بھین دی آواز قاتل تک کی گئی ہے مقتول تک کی گئی ہے کہ ہوئے قاتل کانڈ کر گئے جو تاکہ بلا علی بھی کو حوصلہ ہی نہ تھی میں نے نال علام آنگا خنجر دے تلے اکبر دے پیابے ان ضربہ پیا لگ دیاں سال چاہ نہیں سکتا ہائی غیرہ تو ماں دے انہیں سجا ہاتھ چاہ کے اشارہ کر گیا دے
سیادہ دے پھپھی اماں کنات دا پردہ ہٹا میں پاپا دیکھنا چاہتا جدا فضا نے پردہ ہٹائے تا حسین دا سر نو کے نیزہ دے ہاں انہیں سجاد دوئے ہاتھ پیشانی دے رکھیا دے پاپا بیمار بچلے دا سلام بس دو جملے زیادہ نہیں میرے قبلہ موجود ہے زیادہ انتظار نہ کرامنا چاہتا غیرت علی قوم حال پھپی پتریجا روتے پین یا حق لئے لوٹ کنو کوئی نہیں رہ دیا میرے سامنے شریف چہرے بیٹھے ہو گوری گالی جو دھیاں ہی حسین پھر نہیں حسین آپ نے ساجدہ پردہ دارا نے کہا بدماشا کو لکھا نہ ہوئے گھری جو مرد نہ ہوئے چنا ہمارا نہ کوئی نہ ہوئے لٹنا لے بدماش اندھیرا ونیانا جیری وڈی پردہ دار ہونی ہے چھوٹیاں بھج بھج کٹدا ہولا ای منظر جدا شمر نیزہ جا کے اندھیرا ہے حسین دیا چھوٹیاں دھیاں منائی کھدیاں جتھا سائنہ بھائی رو رو گیا دیا پھوپی اماں سارے بابے دا کمی دو جملے یدوزنا باز و ہننا پہ باز زینب دی کنڈنر کلسوم